پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ ایک پاسے پوری دنیا وچ تنازعات وچ جنسی تشدد دے خاتمے دا بین الاقوامی تہاڑا منایا جا رہا ہے، لیکن دوئے پاسے بھارت دے زیر تسلط جموں کشمیر دنیا دا وہ واحد خطہ ہے جتھے غاصب بھارتی فوج چادر اور چار دیواری دے تقدس کو پامال کر رہی ہے۔ بھارت کشمیریوں دی تذلیل و تحقیر واسطے عزت ماما پینا دی چادر عصمت کو فوجی حربے دے طور تے استعمال کر رہا ہے۔ 1989 تھی ہونے تکر مقبوضہ ریاست جموں کشمیر دے اندر غاصب فوجیاں دی طرفوں 11,258 تھی زیادہ کڑیاں دے نال بدتمیزی کیتی گئی ہے۔ 22,000 تھی زیادہ کڑیاں کو بیوہ کر دیتا گیا ہے۔ ان کار سیاہ وچ ملوث بھارتی فوجی انسانیت دے ناؤ تے ایک بدنما داغن۔ کشمیری کڑیاں بھارتی فوجیاں دے ہتھوں جنسی تشدد دے باعث صدمے، دکھ اور کرب دی ایک نہ ختم ہون والی آزمائش دا سامنا کر رہی ہیں۔ انسانی حقوق دی عالمی تنظیماں سن بھارت دے زیر تسلط جموں کشمیر وچ غاصب فوجیاں دے ہتھوں عصمت دری اور تشدد دے کئی سارے واقعات کو دستاویزی شکل دیتی ہے، جنہاں وچ سانیہ کنن پوشپورہ، سانیہ شپیاں، سانیہ ترہگام، سانیہ ہندواڑہ اور کئی ہور سانحات شامل ہیں، جنہاں وچ غاصب بھارتی فوج تو ناکردہ جرائم دی پاداش وچ کشمیری خواتین کو اجتماعی عصمت ریزی دا نشانہ بنایا۔ حیرت اس گل دی ہے کہ بھارتی مکار و عیار حکومت سن آج تک کسی ایک مجرم فوجی کو سزا نہیں دیتی۔ آج بھی وہ فوجی پورے بھارت دے اندر دناندے ہوئے پھر رہے ہیں۔ بھارتی عدلیہ بھی اس حوالے نال تعصب دا مظاہرہ کر رہی ہے۔ ضرورت اس گل دی ہے کہ عالمی برادری کشمیر وچ ان گراونے جرائم وچ ملوث بھارتی فوجی اہلکاراں کو عبرتناک سزا دولنا وچ اپنا عملی کردار ادا کرے۔